پیدا کیتا پرورش بھی موسیٰ علیہ السلام دے گھر دے اندر ہوئی موسیٰ علیہ السلام جدو جوان ہو گئے میرے رب نے حکم جاری کر دیتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ اللہ پاک نے پھر بنی اسرائیل دیتے رحمت کی تھی موسیٰ علیہ السلام کھڑے ہوئے کہنے لگے فرعون گل سن لے اے جڑے بنی اسرائیلیاں تو غلام بنایا ہے انہاں دی غلامی دا ٹائم مک چکیا ہے میں آ گیا ہن رب دی زمین تے اللہ پاک نے مینوں نبوت بھی عطا کیتی ہے اللہ پاک نے مینوں کلیم اللہ بھی بنا چھڈیا ہے گل سن لے فرعون میں کٹاں گا بنی اسرائیل نو تیریاں غلامیاں دے اندروں کٹ کے تے میں ایک رب دے غلام بناواں گا ہے موسیٰ علیہ السلام نے آواز بلند کی تھی اے سارے دے سارے بنی اسرائیل جڑے نے انہاں سوچیا یار اپنے اختلاف اپنی جگہ ہوتے نے اپنے لڑائیاں جھگڑے اپنی جگہ ہوتے نے لیکن موسیٰ گل پیا سچی کر جائے دا ساتھ دیتا جائے سارے دے سارے موسیٰ علیہ السلام دے ساتھی بن گئے وقت گزرتا گیا ہے بھئی آزادیاں میں نہیں لب دیاں موسیٰ علیہ السلام نو بڑیاں مشکلات آئیاں تے انہاں نو منن والیاں نو بھی بڑیاں مشکلات آئیاں فرعون نے سزاواں کنجدیاں رکھیاں نے کسے دا سجا بازو کٹ دینا تے کھبی لت کٹ دینی انج دیاں سزاواں دینیاں شروع کر دیتیاں ہیں آخرکار موسیٰ علیہ السلام نے آزادی دا نعرہ لگا چھڑیا ہے بنی اسرائیلیاں نو نال لیا تے دوڑ لگا چھڑیے دریا بھی عبور کر لیا تے دریا تو پار چلے گئے فرعون وقت دا رب کوان والا انا ربکم العالی دا نعرہ لگان والا ہے اسے دریا دے اندر غرق ہو گیا ہے انہوں مرن منن والے بھی غرق ہو گئے جدو اللہ پاک نے جناب انہوں دریا عبور کر چھڑیا ہے میرے رب نے ایک پیغام نازل کیتا ہے فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. اللہ پاک نے فرمایا بنی اسرائیلیوں گل سن لو تانوں فرعون تو میں نجات دے چھڈیے تے ہن بندے دے پتر بن کے میرے غلام بن جایا جے. رب نے آکھیا میری دتی ہوئی آزادی والی نعمت نو ضائع نہ کریا جے تانوں میں آزاد کرا چھڈیا ہے. اللہ پاک نے پیغام دتا بنی اسرائیل تے بنی اسرائیلیاں نے جدوں پیچھا مڑ کے ویکھیا کہ دریا دے اندر فرعون بھی غرق ہو گیا ہے تے انہوں دے منن والے بھی غرق ہو گئے نے تے اساں بچ کے دریا تو پار آ گئے ہیں. انہاں کی کیتا ہے انہاں جلدی نال ایک سونے دا بچڑا بنایا ہے. سونے دا بچڑا بنا کے نو پوجنا شروع کر دیتا ہے. اے ادھروں فرعون دی آزادی اندروں نکلے نے پر آزادی دی نعمت نو جان دے نہیں رب دی رحمت نو جان دے نہیں. رب نے آزاد کرائے تیرا باقیہ بندے دے پتر بن کے زندگی گزارنی ہے ہن میرے غلام بن جاؤ. انہاں کیا نہیں اللہ سونے گائے دا بچڑا بنایا سونے دا تے بنا کے نو اپنا رب مننا شروع کر دیتا. اعلان کیتا نعوذ باللہ رب دے اندر آ گیا ہے تے دیاں باتاں کرنیاں شروع کر دے وہ انہاں جناب اس بچڑے دیاں باتاں کرنیاں شروع کر دیتیاں. میرے رب نے تیسرا پیغام نازل کیتا ہے فرمایا ضربت علیہم الذلۃ والمسکنۃ وباءوا بغضب من اللہ
میرے رب نے آخیا لے ہن ضلالت تہاڈا مقدر بن گئی ہے, ہن تساں ذلیل و خوار ہو جاؤ گے. پھر میرے رب نے انہاں نوں ذلیل کیتا ہے, پھر میرے رب نے انہاں نوں تباہ و برباد کیتا ہے. جاؤ اج بھی یہودی دنیا تے جتھے بھی زندہ ہے ضلالت دی زندگی گزاردا ہے, عزت دی زندگی کوئی نہیں گزاردا ہے. آج یہ جناب تحریک دا آغاز کیتا ہے موسیٰ علیہ السلام نے, آزادی دا آغاز کیتا ہے موسیٰ علیہ السلام نے. آج یہ جناب میں ایک اور واقعہ نقل کرنا چاہنا ہے. مکے دی آبادی دے اندر ایک بندہ پیدا ہویا ہے جہدا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مکے دی آبادی دے اندر پیدا ہوئے, اللہ پاک نے نبوت عطا کی ہے. آپ نے اعلان کر دیتا مکے والے گل سن لو, لات تے منات دی عبادت نہیں ہوئے گی, اس ذات حبل نو رب نہیں منیا جائے گا. رب نے مینوں رسالت دیتی ہے تے ساڈا رب سمانا والا ہے, دعوت پیش کر دیتی ہے. اس دعوت نے بڑا ہی پریشان کیتا, نبی علیہ السلام دی ذات نو بھی نقصان پہنچدا رہا ہے تے آپ دے منن والےاں نو سزاواں ملدیاں رہیاں نے. تسی نہیں جانتے بلال نو کنج دیاں سزاواں ملیاں ہیں, تسی نہیں جانتے عبد الرحمن بن عوف نو کنج دیاں سزاواں ملیاں ہیں, تسی نہیں جانتے عبداللہ ذوالبجاد نو کیسیاں سزاواں ملیاں ہیں, تسی نہیں جانتے سمیہ نو کیسیاں جناب سزاواں ملیاں نے. آپ نو مکے دے اندروں کٹ دیتا گیا, رحیق المختوم دے اندر میں پڑھیا ہے. آپ مدینے دے اندر چلے گئے 2000 بندہ لے کے. آپ نے 8 سال تو بعد 10,000 دا لشکر تیار کیتا ہے, 10,000 دی آرمی تیار کیتی ہے, 10,000 نوجوان جناب تیار کیتا ہے. آپ آگے نے مکے دی طرف ہے, آپ نے مکے تے چڑھائی کر چھڑی ہے. آپ بیت اللہ دے دروازے اندر کھڑے نے تے مکے دے سارے لوگ سامنے کھڑے نے تے کہتے نے کریم ابن کریم, کریم ابن کریم. تہاڈا ابو بھی بڑا چنگا بندہ سی, تہاڈا دادا بھی بڑا چنگا سی, سانو تہاڈے اوتے چنگیاں دی امید ہے. آپ نے اعلان کیتا لا تسریب علیکم اليوم, کوئی کسے کو بدلہ نہیں لیا جائے گا. فرمایا میں سارے نو معاف کر چھڑیا ہے. اللہ پاک نے آزادی دے چھڑیے, لات منات نو رب نہیں منیا جائے گا. آپ بیت اللہ دے اندر داخل ہوئے تے ظالماں نے بیت اللہ دے اندر 360 بت رکھے نے, میں قربان چھاواں ہے. آپ نے فرمایا صحابہ کٹ دیو باہر تے انہاں نو توڑ چھڈو, کٹ چھڈے سارے باہر تے بت جڑے نے سارے توڑ چھڈے نے. ہن آپ نو آزادی مل گئی ہے. آزادی دا مقصد اے نہیں ہوندا کہ بندہ جڑا ہے رب تو آزاد ہو گیا ہے, رب دے احکامات تو آزاد ہو گیا, نہیں او نہیں بھی رہا ہے. انج نہیں ہوندی. آپ نے بیت اللہ دی طرف اپنا چہرہ کیتا ہے, آپ نے ایک لمبا سجدہ کیتا ہے. فرمایا اللہ یہ سارے تیرے کمال نے, میرا کوئی کمال نہیں ہے. اللہ یہ ساریاں تیریاں رحمتاں نے, پیغمبر دا کوئی کمال نہیں ہے. اللہ یہ ذاتی والی نعمت دینا تیرا کم ہے. اللہ سونے ساڈا کم کوئی نہیں ہے. آپ نے شکرانے دے نفل بھی عطا کیتے نے. اور دنیا کی جانے آزادی کینوں کہندے نے, دنیا کی جانے آزادی دا مقصد کی ہوندا ہے. جدوں آزادی دے بندے نو مقصد دا علم نہ ہوئے یا بندے غلامی نہ گزاری ہوئے تے اونوں کی پتہ ہوئے آزادی کی ہوندی ہے. ذاتی دا نام نہیں کہ رب نے آزادی دے چھڈی ہے تے رب دیاں نافرمانیاں کرنیاں نے. ذاتی دا نام نہیں کہ رب نے آزادی دے چھڈی ہے تے رب دا در چھڈ کے تے تھاں تھاں تے ٹکراں مارنیاں. آزادی دا نام نہیں جے, ذاتی دا نام نہیں جے. رب نے آزادی دی نعمت نال نوازیا ہے تے تو دنیا تے جناب پروگرام کردا پھرے, تو ناچ گانا کردا پھرے. ذاتی دا مقصد اے نہیں ہوندا
کہ تو دنیا تے واجے وجاندا پھرے. ذاتی دا مقصد یہ نہیں ہوندا کہ اللہ پاک نے آزادی دیتی ہے تے ساری چیزاں چھڑ کے تے پھر انہاں دے غلام بن جانا. اے مقصد نہیں ہوندا. رب آزادی دیتی ہے تے گھر دے اندر جھنڈا آزادی دا لگا ہے تے گھر دے اندر گانے انڈیا دے پہ چلدے نے. رب آزادی دیتی ہے تے گڈی اندر گانے انڈیا دے پہ چلدے نے. رب نے آزادی دیتی ہے, ادا نام آزادی نہیں. جدو رب آزادی دے وے تے اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے. آزادی ہوندی ہے ہر چیز نو چھڈ کے رب دا غلام بن جانا. جدو رب دے غلام بنو گے رب تانوں دنیا دا امام بنا دے گا. رب تانوں دنیا دا امام بنا دے گا. آج جناب میں سوگے جانا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ نے ذاتی لئی تے اللہ پاک دا شکریہ ادا کیتا تے شکریہ ادا کرنا ہویا کیے 10,000 مکے دا بندہ فوری کلمہ پڑھیا ہے تے مسلمان ہو گیا ہے. آپ دی فوج دے اندر داخل ہو گیا ہے. لئن شکرتم لازیدنکم. بندہ رب دا شکر ادا کرے رب ہور عطا کر دے. 1000 ورا شکریہ ادا کرے رب 2000 عطا کر دے. 2000 ورا شکریہ ادا کریے رب 4000 عطا کر دے. آج جناب ذاتی دی نعمت تو میں اگے جانا چاہنا ہے. بڑے صغیر دے اندر انگریز نے پیر رکھے 1801 دے اندر ہے. پیر رکھن دا انداز کیسے برے صغیر کی ہے پاکستان بنگلہ دیش سے جناب انڈیا ہے دیگر ملک جڑے برے صغیر ہیں اے دے اندر پیر رکھے تجارت دی جناب غرض دے نال تجارتی شکل اختیار کر کے جناب برے صغیر اندر پیر رکھ رہا ہے. لوگاں کولوں جناب مکان کرائے دے لے کے تے کرائے دے مکان اندر زندگی گزار دیاں انہیں جناب مسلماناں نوں لالچ دیتا. مسلمان غفلت دا شکار ہوئے انہیں دولت نشاور کیتی ہے تے مسلمان دولت دے لالچی بن گئے نے. آخر کار 1818 دے اندر انگریز پورے برے صغیر دا حاکم بن گیا ہے. آیا کرائے دار بن گئے سی تے اس جناب ملک دا برے صغیر دا بادشاہ بن گیا ہے. انہیں جناب بادشاہ بنن تو بعد انہیں ظلم شروع کر دیتا ہے. انہیں مسلمانوں نے ظلم شروع کر دیتا تے مسلمان غفلت دے اندروں باہر نکلے تے باہر نکل گئے نا جناب ایک تحریک بنائی ہے. ایک تحریک علماء نے تحریک بنائی ہے. بڑے بڑے علماء موجود نے. سید احمد شاہ دے اندر جناب موجود نے. سید شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دے اندر موجود نے. شاہ ولی اللہ محدث دہلوی دے اندر موجود نے. انہیں ایک تحریک چلائی ہے. لوگ انہاں دا ساتھ دینا شروع کر دیتا. ساتھ چلتا رہا آخر کار جناب 1860 دے اندر 1861 دے اندر مسلمانوں نے انگریز کے خلاف جنگ لڑی ہے. یہ 3 سال جنگ رہی ہے. 61 دے اندر جا کے جناب مسلمان اپنی تحریک تو اپنی آزادی تو باز نہیں آئے تے جناب آزادیاں میں نہیں مل دیاں. سننا کیویں آزادیاں ملیاں نے جناب دہلی تو رکھ کے پشاور تک جناب جتنا بھی درخت رستے دے اندر ہوندا ہے ہر درخت دے نال ایک عالم دی لاش ٹنگی ہے. ہر درخت دے نال ایک عالم دا سر ٹنگیا ہے. انہاں قربانیاں دتیاں قربانیاں دتے گئے تے جناب اج لوگ کہندے نے کہ جناب آزادی دا سانو کی فائدہ ہے. اج میں ایک بندے کولوں گل سنی انہیں کہا نہیں اسی آزاد نہیں اسی غلام ہیں. دسو لوگاں نوں تے دسو نوجواناں نوں اسی غلام ہیں. میں کہا بزرگو تسی غلامی ویکھی نہیں تسی کی جانے جناب آزادی دی
نعمت کیسی ہوندی ہے. کاش کے بابا تو غلام ہوندا, تو جناب صبح روٹی کھاندا تے انگریز دے نال 10 چھتر کھاندا تے تینوں پتا ہوندا ہے آزادی کس نوں کیا جاندا ہے. آئیے جناب تحریک نے آغاز پکڑیا ہے تے جناب تحریک چلدی رہی 3 سال جنگ تو بعد اے جڑی تحریک آزادی والی انگریز سے برابر اٹھے آ گئی ہے. لوگاں ساتھ دیتا, لوگاں قربانیاں دتیاں نے تے جناب آ جڑی پاشاہی مسجد ہے جتھے جا کے جناب اساں سیر بھی کرنے ہاں تے ون سونیاں سیلفیاں بھی بناندے ہیں. جناب اسے پاشاہی مسجد دے سین دے اندر انگریز نے ایک پھندا لگایا, ایک سولی لگائی ہے تے جتھوں بھی اہل حدیث یا دوسرے عالم مل دے لے کے اوندے تے سولی دے لاگے لیا کے کہندے گل سن لے ساڈا غلام بننا یا تینوں سولی تے ٹنگ دیاں گے. جناب انج سولی تے ٹنگ دیندے ہیں. 40,000 عالم جڑے شہید کیتے گئے نے سولی دے کے پاشاہی مسجد دے اندر ہے. جا پوچھ جا کے پاشاہی مسجد دیاں دیواراں نو انہاں منظر ویکھیا ہوئے گا تسی کی جانے آزادی کی ہوندی ہے. آخر کار 3 سال گزرن تو بعد انگریز سوچن لگا کیڑی چیز ہے جڑی انہاں نو مجبور کر دیے کہ ساڈے نال جنگ کر دینے. بڑے سارے سی عالم مار بھی چھڈے نے تے بڑے سارے نوجوان شہید بھی کر چھڈے نے پر باز نہیں اوندے ہیں. جناب انہاں سر جوڑیا انہاں کہ ایک کتاب ہے جہدا نام ہے قرآن مجید ہے, انہاں نو ابھار دیے ہیں. اے کہندی ہے جہاد کرو کافراں دے خلاف. ایک کتاب جڑی ہے اس کتاب دا ہی کمال ہے او نوجواناں جدوں قرآن پاک نال اٹیچ سان تے بڑے بڑے کافر سر جوڑ کے سوچ دے سن مسئلہ کی ہے. اج قرآن پاک چھڈیا ہے, اج اسی موبائل دے نال تعلق بنا لیا ہے تے اج زلال ساڈا مقدر بن گئی ہے. آئیے نے کہ قرآن پاک ہے. انگریز نے تحریک چلائی کہ قرآن پاک ختم کر دیتے جان. لے بھئی مسجداں دیاں باریاں خالی کر دیتیاں, ہر بڑے صغیر دے بڑے چوک دے اندر قرآن پاک رکھ کے قرآن پاک نو جلایا گیا ہے. قرآن پاک ساڑے گئے ہیں اور میرے بھائیو قرآن پاک شہید کیتے گئے نے. مسجداں دے اندروں گھراں دیاں تلاشیاں لے لے کے جناب بڑے صغیر اندر انہاں قرآن پاک شہید کر چھڈے نے. جدوں انہاں نو یقین ہو گیا کہ قرآن پاک اسی بڑے صغیر اندروں ختم کر چھڈیا ہے, اے کہن لگے ساڈی حکومت کامیاب ہو گئی ہے. تے انہاں دا ایک وزیر دہلی دی مسجد دے گروں دی گزردا پیا ہے تے جناب ایک بچے دی آواز آ رہی ہے تے بچہ قرآن پاک پڑھ رہا ہے. اے مسجد دے اندر داخل ہویا ہے. بچہ جناب مسجد دے سین اندر چل رہا ہے تے بچے دیاں اکھاں کوئی نہیں جے تے چل دیاں کی پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. اینجی چاہتا ہے قرآن پاک پڑھدا ہے یا ایھا المدثر یا ایھا المزمل. اینجی چاہتا ہے قرآن پاک پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اندے قرآن پاک دیاں تلاوتاں سنیاں نے تے سن کے دوڑیا تے اپنے بادشاہ دی عدالت دے اندر جا پہنچیا ہے. کہنے لگا گل سن لو او بادشاہ گل سن لے. قرآن پاک مکا دے دہلی دے اندروں قرآن پاک مکا چھڈے نے برے صغیر اندروں. مینوں اس گل دا جواب دے. میں ایک بچہ ویکھ کے آیا او دیاں اکھاں وی کم نہیں کردیاں دنیا نظر کوئی نہیں ہوندی لیکن وہ قرآن پاک دیاں پیا تلاوتاں کردا ہے. او بادشاہ وا دس ہونے دے اندر کی کرنا ہے, کنے کو بندے مارنے نے, کنے کو بچے مارنے نے. ایتھے قرآن پاک ختم نہیں ہو سکدا ہے. انگریز نے ویکھیا ایک کام کنٹرول
کنٹرولوں باہر ہے۔ میرے بھائیوں ایک دن آیا اس تحریک نے ایسا آغاز کیتا ہے، اس تحریک نے ایسے قدم چکے اے جناب انگریز کہنے لگا اچھا ایک کام نہیں ہو سکیا تے دوسرا کام شروع کر دینے ہیں۔ فرمایا آج تو بعد کوئی بندہ مسجد دے اندر اذان نہیں پڑے گا، آج تو بعد کوئی بندہ بلند آواز نال یا اپنے گھر دے اندر اذان نہیں پڑے گا۔ یہ بھی پابندیاں لگا چھڑیاں نے، میں قربان جاواں ہے۔ یہ پابندی جو لگ گئی تحریک دے نوجوان اٹھے، مسجد دہلی مسجد نو تالے لگائے گئے، اے جناب دوبارہ پھلان کے مسجد دے اندر گئے تے مسجد دے منار اتھے چڑھ گئے نے، جتھے چڑھ کے اذان پڑھی جاندی ہے ایک نوجوان چڑھیا کہندا ہے اللہ اکبر، اللہ اکبر دی آواز بلند ہوئی ہے تے انگریزی گولی سینے اندر لگ گئی ہے، زمین اتے گر گیا۔ دوسرا نوجوان چڑھ دے کہندا ہے اللہ اکبر تے جناب انگریزی گولی لگ دی ہے بھی زمین اتے ڈگ پیندا ہے۔ پھر نوجوان چڑھ دے، ہر نوجوان ایک ایک کلمہ پڑھدا جاندا ہے تے گولی کھاندا جاندا ہے۔ اشہد اللہ الہ الا اللہ سینے اندر گولی لگ دی ہے، نوجوان شہید ہو جاندا ہے۔ اگلا نوجوان کھڑا ہوندا ہے اشہد ان محمد رسول اللہ، تو کی جانے آزادی کی گھندی ہے، آج تیریاں مسجد اندر اذان گونج دیئے، انہاں لوگاں دیاں قربانیاں نے، آخری بندہ کھڑا ہوئے اللہ الہ الا اللہ، انہوں ہی گولی لگ دیئے زمین اتے گر جاندہ ہے۔ 15 جملے پڑھتے نے اذان دے تے 15 جوان شہید ہو گئے نے، اذان بدلے گولیاں کھا کے زمین اتے گر پینے۔ میرے رب آکھیا تواڈیاں قربانیاں میں ضائع نہیں کرانگا، رب جنت بھی دے چھڑیے تے انگریز تو بھی جان چھڑا چھڑیے۔ اے جناب ایویں قربانیاں نہیں، آج اللہ پاک نے فرمایا ہے وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ۔ میرے رب نے آکھا ٹائم آ گیا ہے، آج ٹائم آ گیا ہے، کمزور نو رب نے کیا میں تگڑا کرانگا، آج ٹائم آ گیا ہے میں غلام نو بادشاہ بناوانگا، آج ٹائم آ گیا ہے ماڑے بندیاں دی عزت پھاندا ہے۔ آج جناب میں سو کے جانا چاہنا ہے اور دنیا کہنا دے لوگوں ایسے جذبے لے کے آن والے لوگ، ایسی جناب دل اندر تڑپ رکھن والے لوگ، ہر چیز دی غلامی چھڑ کے ایک رب دے غلام بنن والے لوگ، ان ذاتیاں جناب ایویں حاصل نہیں کی دیاں، ذاتی جذبہ انج دا ہے ایویں نہیں ملدا، اینو خون دینا پیندا ہے، ایویں نہیں ملدا، اینو نوجواناں دیاں گردناں دینیاں پیندیاں نے، آزادی ایویں نہیں ملدی، ایدے واسطے بڑا کچھ قربان کرنا پیندا ہے۔ میں قربان جاواں ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ہوتے ہیں۔ اللہ پاک نے قرآن پاک نازل کیتا ہے، فرمایا رب ذاتی دیتی ہے تے اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے، رب ذاتی دیتی ہے تے رب دے غلام بننا ہے، رب دے نافرمان نہیں جے بننا ہے۔ آج جناب انگریز تو جان چھٹ گئی، انگریز برے صغیر چھٹ کے دوڑ پیا، ہن جناب برے صغیر اندر رہ دیاں نے 3 قوماں، ایک قوم ہندو رہندی ہے، دوسری سکھ رہندی ہے، تیسری جناب قوم مسلمانہ دی جڑے دنیا تے برے صغیر اندر زندگی گزار رہے نے۔ کافر تو جان چھٹی تے ہن ہندو آ گیا، ہندو نے اپنی چالاں چلنیاں شروع کر دتیاں نے، ہندو بڑی
گندی قوم ہے، ہندو بڑی ظالم قوم ہے، ہندو بڑی ڈنگر پن والی قوم ہے۔ ہن جناب ہندوؤں دا ظلم شروع ہو گیا ہے، ہن ہندو اپنا ظلم کرتے جا رہے ہیں، انہاں دیاں مکاریاں باتیں گھون لگ گئیاں نے۔ ہن پھر مسلمان کیا گل اے کہ مسلمان بندہ کسے کافر دا غلام نہیں بن سکتا، مسلمان بندہ ایک رب کے سر چکان والا در در تے سر نہیں چکا سکتا۔ ہن ہندوؤں پابندی لگا دیتی ہے، اج بھی انڈیا اندر جناب ایک قانون موجود ہے، کوئی بندہ گائے ذبح نہیں کر سکتا، کوئی بندہ مسلمان گوشت دا پھٹا نہیں لگا سکتا۔ جدو مسلمان کوئی گائے ذبح کرتا، ہندو دے گھر جا کے دی اولاد نو ذبح کرتے ہیں کہ بھئی گاں نو کیوں ذبح کیتا ہے، اے دے اندر تیری اولاد نو جناب ذبح کیتا جائے گا۔ اج دا ظلم جڑا تحریک پھڑ گیا ہے، لوگ کہندے نے مولوی صاحب ایک گلاں کرن دا فائدہ کی ہے، سنو ایک گلاں کرن دا فائدہ یہ وے کہ بجھی ہوئی راکھ دے اندر پھونک لگان دا مقصد کی ہے کہ ہو سکتا ہے میرا رب انج دے بندے پیدا کر دے جویں محمد بن قاسم دنیا اتے آیا ہے، جویں صلاح الدین ایوبی دنیا اتے آیا ہے، جویں دنیا اتے شاہ اسماعیل شہید آئے نے، جویں ٹیپو سلطان دنیا اتے آیا ہے، جویں طارق بن زیاد نے دنیا اتے زندگی گزاری ہے۔ ہو سکتا ہے انج دے بندے سانو مل جان دنیا دے اندر ہے، انج دے قربانیاں دین والے مل جان سانو دنیا اندر ہے، ہو سکتا ہے انج دے لوگ رب پیدا کر دے وے۔ آئیے جناب ہندو نے پابندی لگا چھٹی ہے، کوئی بندہ گائے بھی ذبح نہیں کر سکتا تے کوئی مسلمان اپنی مرضی نال زندگی نہیں گزار سکتا ہے، ساڈا غلام بن کے جیوے گا ہے۔ اس تحریک دے آغاز دے اندر جناب مسلمانہ پھر ایک تحریک بنائی ہے، جس تحریک دا سب تو پہلا بندہ ہے عبدالعلیم شارق ہے، جنہیں آکھیا بھئی نہیں رہ سکتے اسی ہندوان دے نال، سانو ایک لگ ملک دیتا جائے تے جس ملک دا نام ملک پاکستان ہوئے تے پاکستان دا مطلب کی ہوئے لا الہ الا اللہ، ایک ملک بن جائے۔ عبدالعلیم شارق، تاریخ پڑھو نوجوانوں، کوئی اتنا بڑا آدمی نہیں، کوئی اتنا بڑا سرمایہ دار نہیں، ایک غریب گھرانے دا نوجوان ہے، انہیں تحریک دا آغاز کر چھڑیا ہے۔ انہیں کیا بھئی ملک پاکستان بننا چاہیے، تحریک چلا چھڑی ہے۔ جناب 1940 دے اندر قرارداد پاس ہو گئی ہے، قرارداد پاس ہون تو بعد ہونے کے جناب قرارداد دا نظام چل رہا ہے۔ اللہ پاک نے ملک پاکستان وجود دے اندر لیانتا ہے۔ جناب سن 1947 دے اندر 14 اگست دا دینے مہینہ ماہ رمضان دائے تے تاکرہ تندرستائیویں رہا دے اللہ پاک نے 27ویں رات عطا کی دیئے، جناب ملک عطا کی جائے 1947 دے اندر۔ آئیے پورے قرآن پاک دا مطالعہ کریے جتھے اللہ پاک نے کہ لا الہ الا اللہ، پورے قرآن دے اندر صرف ایک جگہ دے جملہ ہوندہ ہے، اے جملہ قرآن پاک دے کس جگہ ہوتے ہوندہ ہے؟ ذرا توجہ کرنا نوجوانہ پڑھیا کر قرآن پاک، سورت محمد دے اندر ہوندہ ہے۔ سورت محمد کتنے نمبر دے ہوندی ہے؟ سورت محمد قرآن پاک دے اندر 47 نمبر دے ہوتے ہوئے، جناب 47 نمبر ہوتے سورت محمد دا نمبر ہے تے آیت کنی ہے فَعَلَمْ أَنَّهُ لَا الہ الا اللہ۔ 19 نمبر آیت ہے سورت محمد دی۔ ایک ورہ قرآن پاک دے اندر جملے آئے نے مطابقت اللہ پاک نے بنایا نے کہ او جناب 19 نمبر آیت ہے تے 47 نمبر سورت ہے۔ 1947 دے اندر اللہ پاک نے ملک پاکستان دیتا ہے جیدہ ترجمہ لا الہ الا اللہ کی ترجمہ ہے
اللہ تو علاوہ الہ کوئی نہیں جے، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جے۔ اے ملک حاصل کیتا ہے لا الہ الا اللہ دی بنیاد اتے، پر اے ملک نو حاصل کرنے واسطے جناب بڑیاں بڑیاں قربانیاں دینیاں پیاں نے۔ آئیے جناب علماء دے اندر عبد القادر روپڑی رحمت اللہ علیہ اے واقعہ ایک دفعہ بیان کر دینے، کہندے نے جدوں جناب اسی انڈیا دے اندروں نکلنا شروع کیتا ہے تے رستے دے اندر جناب ایک نوجوان لڑکی ہے جیدے جناب ہندوؤں نے پستان کٹ چھڈے نے، کٹے کیوں نے؟ کوئی غیرت مند بچہ اس ماں دا جناب دودھ نہ پی لوے، انج پتھر دے نال لگی ہے، انج خون دے نال ہاتھ رنگے نے تے جان پئی نکل دی ہے۔ اس عورت نے پتھر تے لکھیا ہے پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ آج باجے بجاؤن والے کی جانن کہ آزادی کی ہوندی ہے۔ آئیے جناب اس انڈیا دے اندر اور بہنا آج 14 اگست منان والی ہے، اپنے چہرے تے چاند تے تارا بنا کے بے لباس ہو کے بازار اندر پھرن والی ہے۔ سن لے جناب پرے صغیر دے اندر کیسیاں کیسیاں قربانیاں نے، انج 5-7 لڑکیاں برقے پائے نے تے پا کے جناب انج دہلی دے بازار دے اندروں جا رہی نے۔ ہندوؤں کیا برقے اتار دے وہ نہیں تے اسی تانوں جلا تے مار دیاں گے۔ اے کہن لگیاں جان جا سکتی ہے پر رب دی نافرمانی نہیں ہو سکتی ہے، جان جا سکتی ہے اے پردے والا حکم جڑا مصطفیٰ دا نہیں ٹھکرایا جا سکتا۔ انہاں سٹیا تیل تے سنے پرکھے اگ لگا چھڈیے، انجی چلدیاں چلدیاں شہید ہو گئیاں۔ پیغام دتا ہے ملک پاکستان دی فضا نو رب ذاتی دتی ہے تے رب دے غلام بن کے رہنا ہے، کسے ہور دے غلام نہیں بننا ہے۔ اے جناب انڈیا دے اندر اج بھی ویکھ لو جڑے مسلمان مسجداں اندر نماز پڑھن جاندے نے اج بھی انہاں تے ظلم کیتا جاندا ہے، اج بھی گائے ذبح کرن دا آرڈر نہیں، اج بھی جناب برقع پہنن دا آرڈر کوئی نہیں، اج بھی جناب چادر اوڑھ کے عورت نہیں جا سکتی، اج بھی پابندیاں نے۔ آئیے رب نے ملک پاکستان عطا کر دیتا ہے جدا معنی لا الہ الا اللہ محمد رسول اللہ، جدا معنی کہ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں ہے۔ اے آزاد قوموں کے ملک پاکستان اندر آن والی پر انہاں اندروں جراثیم ہندوؤں تے سکھاں والے نہیں گئے۔ انہاں کیا تسی مورتیاں نو پوج دے جے اسی اپنے بابیاں نو پہ پوجاں گے، تسی پتاں نو پہ پوج دے ہو اسی قبراں تو اپنی حاجتاں پوریاں کراواں گے۔ اور تو کی جانے ذاتی دی نعمت نو، نہ تینو ذاتی تحریک آزادی دا علم ہے، نہ ذاتی دے اصولاں دا علم ہے، نہ تو جانے ملک پاکستان آزاد کنج ہویا ہے۔ اج بڑے بڑے لوگ جڑے وڈیری عمر والے نے وہ ویکھدے نے بازاراں اندر پروگرام ہو رہے نے، وہ ویکھدے نے لوگ خوشیاں منا رہے نے، وہ جناب خون دے آنسو روندے نے، کیویں نہ رون جڑے بابے ویکھے آئی اودی اکھاں دے سامنے اندر جناب اودی اکھاں دے سامنے 10 پتر کٹ چھڈے نے، اودی اکھاں دے سامنے انہاں دی عزت نو تار تار کر چھڈے اے ملک پاکستان میں نہیں ملیا۔ اور نوجوانا او بزرگاں قدر کر اس ملک پاکستان دی، رب نے بنی اسرائیلیاں نو آزادی دیتی ہے، آکھیا ہن کرنا کی ہے؟ میرے غلام بننا ہے، میرے تو علاوہ کسی دے غلام نہیں بننا۔ پر بنی اسرائیل نے ایک بچڑا سونے دا بنایا، آکھیا ساڈا رب اے فرمایا ذوری بتا علیہ مذلۃ والمسکنۃ وباءوا بغضب من اللہ، رب نے آکھیا میں تانوں ذلیل کر چھڈیا ہے۔ اج رب نے آزادی دیتی ہے، اوے آزاد بندیا غلام بن ایک
रब दा, छड़ दे दर दर उत्ते टकरा मारनियां, छड़ दे थां थां उत्ते मत्थे टेकने, मां एक रब दा ताबेदार बन जाए। आइए जनाब ये बड़े सगीर के अंदरों जनाब मुल्क पाकिस्तान अंदर आने वाले, इंडिया के अंदरों पाकिस्तान होने वाले, कुर्बानियां देने वाले, ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो अलावा इलाह कोई नहीं जे, अल्लाह तो अलावा मुश्किल कुशा कोई नहीं जे। हो सकता है अज भी तारीख के अंदर ऐसा बंदा उठ जाए जेड़ा दुनिया नू लैके आए एक रब दे दर उते, ते एक रब दे दर उते जनाब दुनिया चुकन लग जाए। मेरा रब इन्हां ते अपनी रहमत कर दे, छड़ दे दर दर उते जाना है। और रब दे दर वर्गा, ओए दर छड़ के रब दे दर वर्गा, ओए दर छड़ के रब दे दर वर्गा, किसे होर दे दर ते जाइए क्यों, जिदों सब दियां पूरियां ओ करदा है, किसे गैर दा दर खड़काइए क्यों, और जिदों सब दियां पूरियां ओ करदा है, किसे गैर दा दर खड़काइए क्यों। ओए ओदी जात सिर्फ लासानी है, बाकी सारी दुनिया फानी है। ओए ओदी जात सिर्फ लासानी है, बाकी सारी दुनिया फानी है। और जिदों खालिक को मालिक एक ही होवे, और जिदों खालिक को मालिक एक होवे, दर दर ते सर नू झुकाइए क्यों, दर छड़ के रब दे दर वर्गा, ओए दर छड़ के रब दे दर वर्गा, किसे मोर दे दर ते जाइए क्यों। आज जनाब ने सो के जाना जाना है बड़े आला शहर इंडिया दा, एदे अंदरों एक काफिला निकले मुसलमानां दा, मुल्क पाकिस्तान दा रुख कर रहा है। रस्ते अंदर एक हिंदुआं दी पुलिस चौकी है, इतलाह मिल गई है, इन्ना हमला कीता, सारे मार छड़िया है। इहदे अंदर एक 16 साल दी नौजवान लड़की है, ते कुरान पाक सीने नाल लाया है, इहनू जनाब पकड़ लिया। इन्हां बेईमाना हिंदुआं ने ओए तू की जाने आजादी की है, इन्हां ने कुरान पाक दे उराग फाड़ के जमीन उत्ते वछा के इस नौजवान लड़की नू पर लटा के जनाब इहदे नाल जुल्म कीता है, इहदी इज्जत नू लुटिया है। कहन लगे ना छड़ दे ना नारा ला पाकिस्तान दा, इन्हें क्या जान जा सकती है, पर पाकिस्तान दा मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह। क्योंकि जाने मुसलमाना दे बच्चे पकड़ के काफिलियां दे अंदरों बच्चे नू जिस्मान दी तरफ सुट के थल्ले नेजा लगा दिंदे, नेजे उत्ते बच्चा आन के गिरदा, नेजा आर पार हो जांदा, बच्चे दी जान निकल जाती है। कहते मुसलमानों देखो पाकिस्तान का परचम बन गया है, पाकिस्तान का झंडा बन गया है, देखो कितना सोना झंडा लगता है। एवं कुर्बानी नहीं मिली और नौजवान पर तहरीक। मैं आज रात मुताला कर दिया, बड़ा सोच रहा था, मैं क्या अज 100 साल नहीं होया मुल्क पाकिस्तान बने नू, नौजवान की जानन बने केंजे 1400 साल पहला पूरी कायनात दे इमाम मदीने अंदर दुनिया छड़ गए ने, ते पे जश्न मनाते ने। जेड़े अपने नबी दे वफात उत्ते जश्न मनान, इन्हां नू की पता होए आजादी की है, इन्हां नू की पता होए नबी दा मकाम ते इज्जत की है। ए ना इस्लाम दे हवाले नाल ना इस्लाम दी तारीख नू जानदे ने, ना मुल्क पाकिस्तान दी तहरीक नू जानदे ने। मैं कुर्बान जावां, छोटे छोटे बंदियां बच्चियां नू जनाब कतल करने वाले, ऐदां दियां सजावां देण वाले, एक पापा है अपनी औलाद लेके जा रहे है, इंज बना बेटियां भी लेके जा रहे है, इंज पुत्र भी नाल लेके जा रहे है, नाल खानदान भी जा रहे है। हिंदुआ हमला कर छड़िया, बेटियां कहनियां बाजी हुक्म होए की कीता जाए। फरमाया जनाब दरियावां अंदर छलांगा लगा देवो, अपने आप नू गर्क कर लवो, इन्हां दे हथी नहीं जे
کے آنا اپنے آپ کو تباہ و برباد کر لو انہاں دے ہتھی نہیں آنا رب تہاڈا مرنا ضائع نہیں کرے گا رب دنیا تے بھی رنگ لائے گا تے آخرت اندر بھی مقام دے گا اے بابے دیاں بیٹیاں جناب دریاواں اندر چھڑاواں لگا رہی نے پتر گردنا دے رہے نے اج دے لوگ نوجوان اٹھ کے پروگرام رکھ کے ملک پاکستان واسطے نعرے لگا رہے نے اج دا نوجوان کہندا ہے کہ جناب کشمیر ساڈی ساشار آ کے کشمیر واسطے جان دے دیاں گے اج دا نوجوان کہندا ہے حرم تے رسول واسطے جان بھی قربان ہے تو کی جانے قربانیاں کیویں دے دیاں نے ادھر مؤذن فجر دی اذان پڑھدا ہے نوجوان بستر تے مرے ہے ہائے ادھر مؤذن زور دی نماز پڑھدا ہے تو کہنا مینوں کاروبار بڑا مصروفیت بڑی ہے ادھر اثر دی اذان ہوندی ہے تو کہنا میرے کم دا ٹائم ہے مغرب ہوندی میرے کھانے دا ٹائم ہے عشاء ہوندی ہے میرے سون دا ٹائم ہے ایک قربانی وقت دی دے کہ تو 5 وقت دی نماز نہیں پڑھدا حرم تے رسول تے جان کیویں دے گا 5 وقت دا بندہ 5 وقت دا نمازی بن جائے رب دی قسم رب دا غلام بن جائے نہیں لائے گا رب انج دے دن تینوں جان دینی پوے گی رب نہیں لے کے آئے گا انج دے دن تینوں اولاد قربان کرنی پے گی رب نہیں لے آئے گا انج دے دن تینوں مال قربان کرنا پے گا رب نہیں لے آئے گا انج دے دن تینوں ملک دی قربانی دینی پے گی نہیں او نہیں 5 وقت دا نمازی تو بن جائے رب دا غلام تو بن جائے رب اس غلامی دی وجہ دے نال ساری دنیا دے کافر اٹھا کے تیرے قدماں اندر رکھ دے گا تیرے قدماں اندر آ جان گے تو کی جانے نوجوانا پڑھ اسلام دی تاریخ نو کہ اسلام نے آزادی کنج حاصل کی ہے ساڈے رب دے احکامات کی نے مصطفیٰ دی حدیث کیسی ہے مصطفیٰ دی ذات کیسی ہے پڑھ ملک پاکستان دی تحریک نو پڑھ مسلمانہ دی تحریک نو کیویں انگریز تو قربانیاں دیاں لینا لکھائیاں نے اج رب نے ملک دیتا ہے میں کہنا کہ جتی چوری ہو جائے مسجد چوں کی ہویا جی جتی چوری ہوگی ملک پاکستان جو ہویا تینوں ایک جتی نظر آ گئی ہے تینوں 20-25 نمازی نظر نہیں آئے رستے اندر کولر پانی دا لگایا ہے سنگلی لگائیے جی ملک پاکستان جو ہویا گلاس نہ کدرے چوری ہو جائے تو اے نہیں دیکھیا کولر رکھن والا مسلمان ہے کہ کون ہے نہیں دیکھیا تو اعتراض کیتا ہے لیٹ بند ہو جائے یار پاکستان ایتھے چل رہا ہے پٹرول مہنگا ہو جائے پاکستان ایتھے چل رہا ہے اسی پاکستان دے اندر جو رہندے ہوئے تو کی جانے آزادی کی ہوندی ہے تو کی جانے غلامی کی ہوندی ہے کاش کہ اللہ تینوں غلام نہ بنائے پچھ انڈیا دے مسلمانوں نہ نماز ادا کر سکتے نے نہ بیٹیاں دا نکاح کر سکتے نے آج بھی جناب ہندوستان دے اندر انڈیا دے اندر آج بھی قانون ہے ہندو جو چاہے تیری بیٹی نال کر سکتا ہے تیرا نوجوان انہاں دی بیٹی والا اکھ چک کے بھی نہیں ویکھ سکدا اے دا نام غلامی ہے صبح نو بھی سکون دا ناشتہ نہیں دوپہر بھی سکون دی روٹی نہیں شام نو بھی سکون دا رام نہیں رب دا شکر ادا کریا کر رب نے تینوں ملک پاکستان دیتا ہے سکون نہ کھانا ہے تیری عزت محفوظ ہے تیرے گھر والوں دی عزت محفوظ ہے تیرے قبیلے دی عزت محفوظ ہے تیرے شہر دی عزت محفوظ ہے تیرے ملک دی عزت محفوظ ہے تیرنا وعدہ کاٹا ہو جائے دعا کریا کر تینوں پوچھن والے موجود ہیں انج دے لفظ نہ بولیا کر جی پاکستان چ رہنے اس آزاد ہوئے ہی نہیں اسی دے ہے ہی غلام کیڑا بندہ دنیا اتے تینوں تلوار لے کے ڈکے تو مسجد دے اندر نہیں جا سکتا میں تیری تون لا دیاں گا کیڑا بندہ ہے ملک پاکستان دے اندر جڑا تینوں کہندا ہوئے تو قرآن پاک دی تلاوت نہیں کر سکتا میں تیری تون اتار دیاں گا کیڑا بندہ ہے ملک پاکستان دے اندر جڑا تینوں کہے ماہ رمضان دے تو روزے نہیں رکھ سکتا میں گردن لا دیاں گا کیڑا بندہ ہے ملک پاکستان دے اندر جڑا کہے گائے دا گوشت تو نہیں لے سکتا گائے ذبح نہیں کر سکتا تیری تون اڑا دیاں گا صرف تو ایک بتی اتے جناب ایک لیٹ اتے
ایک تیل دے اتے ایک چھوٹیاں چھوٹیاں چیزاں اتے تو آکھے اسی دے غلام آزاد نہیں تو کی جانے آزادی کی ہوندی ہے تو کی جانے غلامی کی ہوندی ہے دعا کریا کرو اللہ نے سانو آزاد بنایا ہے تے آزاد ہی رکھے اللہ سانو آزاد ہی رکھے تے اللہ سونیا اسی ذاتی دا شکریہ ادا کرانگے تیری نافرمانی نہیں کرانگے اپنے نوجوانوں پیغام دیا کرو اپنی اولاد نو بٹھا کے سمجھایا کرو پتر باجے دے پیسے منگنا اے ذات کنج ہویا پہلو اے تے سن لا پتر دے ساڈے وڈے دادے پڑدادے شہید ہوئے نے انہاں دیاں تھانا لتھیاں نے ساڈیاں ماواں شہید ہوئیاں نے 12 لاکھ مسلمان عورتاں اور مرد اے ملک پاکستان دی قربانی انہوں نے دیتی ہے تا اے ملک پاکستان دی باؤنڈری اے وجود بنے ہیں جیدہ مطلب لا الہ الا اللہ اللہ پاک سے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا